کرو سارے بغداد دی دعوت کرو اج زرد پلا پکا کے سارے بغداد دی مسلمانہ دی دعوت کر دی گئی جبان مان آلے کمرہ صاف کر دی نالے سونا چاندی رکھ دی نالے رون دی تے رو کے کہن لگی میں پترا کیڑا کاروبار کر کے آئے انہی جلدی انہی دولتاں کی تھوں لے کے آئے ماں دے قدم پھڑ کے کہن لگے ماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ قیامت دے روز حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ نبی پوچھن گے یا اللہ یہ کیڑے نبی نے اللہ فرمائے گا گروہ انبیاء یہ نبی نہیں یہ حافظ قرآن دے ماں باپ نے تو جدے سینے چا اللہ قرآن محفوظ کر لوے جڑا حفظ قرآن کر لوے او دے ماں باپ نو اللہ یہ عجر عطا کر دیتے جنہیں حفظ کیتا ہے او دے واسطے حکم ہوئے گا کہ قرآن پڑھتا جاتے جنتیاں سیڑیاں چڑھتا جا جتھے جا کے قرآن ختم ہوئے او جنت تیرا مقام تے مرتبہ ہے تو حافظ قرآن کسی برادری دے اندر کسی گھر دے اندر پیدا ہو جانا ایک بہت بڑا شرف ہے آج بعد لوگ اور بعد ممالک قرآن مجید بے حرمتی کر رہے چاندے انہیں کہ کسی طریقے اسی قرآن نو تبدیل کر دیئے یا صاحب قرآن دی معذاللہ عظمت نو گھٹا دیئے رنجیت سنگھ ساڑھے پنجاب دا ایک کسی تاریخ بہت بڑا حکمران گزرے انہیں اپنی ساری کبینہ نو بلا کے آکھیا کہ میرا دل کر دے میں کسی طریقے مسلمانہ دا قرآن بدل دے ماں اسی زیران دیا زبران دیا پیشہ کر دئیے ادھر دے سپارے ادھر دیا لائنہ ادھر دے اوراق نو اس طرف دے اوراق نو اس طرف کر دئیے قرآن بدل دئیے او دی کبینہ دے کہ بابا اٹھ کے کھڑا ہو گیا تے کہن لگا تو پنجابی ہیں تے ابو جال عربی سی کہن لگا کہ ابو جال کو عربی ہو کے قرآن نہیں بدلیا تو پنجابی ہو کے کیویں بدل سکنا ہے تے کہن لگا جھلیا برکیاں چو تے بدل لمے گا سینیاں چو کون بدلے گا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ نے فرمایا قرآن نازل بھی اساں کیتا حفاظت بھی اسی آپ کرانگے اللہ نے اس سینے مقرر کیتے قرآن دی حفاظت واسطے 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے اور یار جنہاں نو اکھیاں دا اللہ نے ظاہری نور عطا کیتا او بھی حافظ قرآن ہے تے جنہاں نو ظاہری نور نہیں دیتا ان نبینا بھی اللہ دے حافظ قرآن دے حافظ بن گئے تو معلوم ہو گیا کہ قرآن ایک نور ہے ایک نور ہے ظاہری نور نہ بھی ہوئے تے اللہ ایک چانن تے نور اندر دا عطا کر دیتا ہے خوشبخت او والدین او خاندان جنہ حافظ قرآن پیدا ہوئے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کی تاکہ میں سارے اندر رسول بن کے آیا ابو جہل تے دی ساری پارٹی کہنے لگے کہ محمد جے اللہ نے نبی بنانا سی تے اللہ نے تینوں ہی نبی کیوں بنایا سارے کہنے لگے کہ ولید بن عتبہ اس ساڑھے علاقے دا بہت بڑا سیانہ بندہ ہے اللہ نے نبی بنانا سی تے انہوں بنا دے دا کہنے لگے کہ اللہ نے جے نبی بنانا سی تے اتنے بڑے چودری تے قبیلیاں دے سردار نے اللہ نے انہانوں نبی کیوں نہیں بنایا ابو لاب دا رنگ بڑا گورا اللہ نے انہوں نبی کیوں نہیں بنایا ابو جال دے بل سارے کہنے لگے کہ یہ نوجوان بھی ہے اس ساڑھی برادری چھ سیر کڑواں بھی ہے اللہ نے انہوں نبی کیوں نہیں بنایا اللہ نے تو ایک یتیم ملے ایسا نبی بناوا نواستے ماذ اللہ اللہ نے ارشاد فرمایا اللہ اعلم حیث یجعل رسالتہ فرمایا اللہ بہتر جاندا کہ اللہ نے کنوں رسول بنانا ہے انہوں معلوم ہے او علم رکھ دے کہ اللہ اپنی رسالت اپنی نبوت کتھے رکھن لگے پروردگار نے فرمایا کہ محبوبہ ایک کہندے نے سانو نبی کیوں نہیں بنایا ابو جہل اٹھ کے کھلو گیا تے کہنے لگا محمد ماں بھی تیرے ورگا تو میرے ورگا پھر اللہ نے تینوں نبی کیوں بنایا منوں کیوں نہیں بنایا اس ویلے خالق کائنات نے عالم کفر نے ایک چیلنج فرمایا
فرمایا میرے یار دیاں ریشہ کرنے والے آ میرا یار تے اشارہ کرے تے چند دو ٹوٹے کر دے دے میرا یار تے دعا کرے تے ڈوبا سورج مڑ آ دے میرا یار تے پیغام بھیجے تے درخت ٹوٹ کے میرے ماہی بارگاہ چاہ جان دے نے میرا یار اشارہ کرے پتھر کلمہ پڑھ دے نے فرمایا جو تو میرے یار دی مثل بننا چاہنے تے میرے یار ورگا بننا ہے تے اے نہیں کہندہ چاند توڑ کے بکھا سورج موڑ کے بکھا تو بھی کوئی پتھرہ تو کلمہ پڑھا تے درختانوں توڑ کے بکھا اللہ نے اس ویلے چیلنج فرمایا عالم کفر نو پڑھئے قرآن بھائی سم بکمن ہو کے نہ بیٹھو بھائی میں بڑا سفر دا تھکے آیا 2 دن دے بعد آج اور طبیعت پنجابی کہاں تھے سچی گالے اتنی آوازار ہے کہ بس دل نہیں کر رہا کہ ہون میں پروگرام تقریر کرا اج میں ایک اور جا کے ویسے کرنی ہے صبح جمعہ بھی پڑھانا ہے جمعہ پڑھا کے پھر میں قصور بھی جانا ہے حالانکہ میرا قصور بالکل کوئی نہیں تو دن رات میرے سفر چ گزرتے ہیں تو تھکاوٹ انتہائی ہے نیند بھی نہیں پوری کر پا رہا تو بس حافظ جی دی محبت انہاں دی والدی گرامی دی محبت سی میں حاضر ہو گیا ہوں تسی سبحان اللہ فرماؤ میری تھوڑی جی تھکاوٹ اتارو میں تو انہوں کو 2-4 گلہ سنا دے ہوں 2-4 بندے بولے نے باقی ماشاءاللہ جڑے لنگر کھان آئے نے وہ بھی بولو جڑے تقریر سنن آئے نے وہ بھی تے جنہاں نو امی نے دس کے بھیجا تو تھی پلے ہی مصطفیٰ دے لنگر تے وہ بھی بولو سبحان اللہ زور نہیں تو سن لگا زور لگا کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکا دا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یہ میرج حالے اتھی یقیناً شادیاں ہوں دیاں نے براتاں ہوں دیاں نے تو جدو بھی کوئی برات اج تو بعد آوے نا تو انہوں نے پتہ لکھے تھے نبی پاک دا میلاد بھی ہوندہ تو انہی سبحان اللہ کہہ کے جان دینے میں دعا کرنا علماء آمین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحج کر کے آؤ ہے ہون جڑے سٹیج والے میں جڑا اس تو اچھا بولے اج رات و سویں تے خواب کملی والا ہی آ جاؤ ہے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل جو سونے دا دیدار کرا دے یا اللہ جڑا اس تو اچھا بولے دیا نسلہ وچ حافظ قرآن پیدا فرما ماشاءاللہ سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے فرمایا میری یار برگا بننے والے فرمایا میرا یار اشارہ کر کے چاندے 2 ٹکڑے کر دیں دائے فرمایا میرا رسول تے میرا ماہی تو ڈوبے سورج نو موڑ لیندہ پتھرہ تو کلمے پڑھا لیندہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثلہ اللہ نے فرمایا میں نہیں کہتا کہ تسی بھی یار ورگے چن توڑ کے بکھاؤ اے نہیں کہتا سورج موڑ کے بکھاؤ پتھرہ تو کلمہ پڑھا کے بکھاؤ کسے درخت نو توڑ کے بکھاؤ اللہ نے فرمایا میرا یار بول دے قرآن دیاں آیتاں بن دیاں نے میرا یار بول دے قرآن دیاں سورتاں بن دیاں نے فرمایا جے میرے یار ورگیو کوئی محمد ورگا بول کے بکھاؤ اللہ نے فرمایا جاؤ سارے اپنے سارے مددگار لائے آؤ اللہ نے فرمایا ان کنتم صادقین فرمایا جے تسی سچے ہو سارے مددگار بھی لائے آؤ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فاتو بسورت من مثل دی تفسیر کر دیا فرما دینے اللہ نے فرمایا قرآن دی سورت دی گل نہیں اللہ نے محمد دی سورت دی گل کی دی ہے اللہ فرما دا کوئی جدی سورت لگے آؤ جڑی بولے دے قرآن دی سورت بن جاؤ سورت لے آؤ جڑی بولے تے سورت بنے او ایک کی صورت ہے جڑی بول دی ہے تو صورت بن جاتی ہے قرآن دی صورت بن جاتی اللہ فرمایا کہ میرے یار گا برگا بول کے تے وکھاؤ مسرور والے ہو قرب و جوار تو آمن والے ہو پتہ لگ گیا اے قرآن میرے نبی دی بولی دا نہ ہے قرآن میرے نبی دی بولی دا نہ ہے آسان کر کے عرض کراں تسی بازار جو توتا خرید کے لے آؤ نا او جنوں پنجابی کہندے نے کر صاحب راہ توتا حاجی صاحب او گلاں کردا انسان ورگیاں کئی لوگوں نے گھر رات ہوتا ہوں رات ہوتا انہوں پنجابی چاک دے انہوں بسم اللہ شریف سکھا دیو تو توتا بسم اللہ پڑھ دے
انہوں اللہ ہو سکھا دیو تے اللہ ہو پڑھ دے، السلام علیکم سکھا دیو السلام علیکم کہہ دے، پنجابی سکھا دیو پنجابی چ گلاں کر دے، حالانکہ ہے جانور مگر جدو انسان ورگا بول دے نا تے سونا لگ دے، لوگوں نو دور دراز تو وکھن آندے نے اس ساڈے ورگیاں گلاں کر دے، پتہ لگیا جانور ساڈے ورگیاں گلاں کرے سانو سونا لگ دے، جڑا قرآن پڑھ دے نا رب کہندا ہے محمد ورگا بول دے مینوں بڑا ہی سونا لگدا ہے، اے میرے یار دی بولی بولدا بڑا ہی سونا لگدا ہے، بڑا ہی سونا لگدا ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا ترجمہ مٹھا جا فرمایا، لے چلا میاں صاحب دے دربار تے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، میں 10 بیٹھا میں تھکے آیا تے بیلی سمجھے نے خورے تھکی تقریر ہونی ہے، میں تھکی تقریر زندگی چ کدے کیتی نہیں الحمدللہ، نہ میں کدے گزارے کیتے نے، میں الحمدللہ ڈیوٹی پوری کر کے جانا، تسی اچھا سبحان اللہ فرما میں تانوں مدینے چھاڑ آواں، یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ میں مسکت گیا تے حاجی صاحب نے اتھے ویکھیا انجی بلکہ ادھر نالوں بہت بڑا میرج حال سی کہ انہاں ویکھیا کہ ماشاءاللہ پاکستانیاں نے فل کر دیتا اتھے، اور ایسا اور روڈ بلاک جام ہو گئے ماشاءاللہ اتھے ٹریفک جام ہو گئی، اتنی عوام اتنی سبحان اللہ، انہاں واپس مسکت جانا ہے تو انہاں جا کے دسنا ہے کہ مسکت آ کے آسی صاحب اینی سبحان اللہ کروا گے سن تے پاکستانی انہاں کلو بول دے کوئی نہیں، اے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ، بھائی نصیبہ تے بختہ والا بندہ بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا زیران زبران زیران زبران تے شدان مدان سب شان تیری بچ آیا امالوں کا خبر نہ کائی تے خاصا رمضان پایا امالوں کا خبر نہ کائی تے خاصا رمضان پایا۔ اللہ نے قرآن جو فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صغير وكبير مستتر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين۔ پروردگار نے فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن جنائے ہوئے، فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ، فرمایا کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن جنائے ہوئے۔ اللہ نے فرمایا کُلُّ صغیر و کبیر مستتر، اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز نہ ستروں دے اندر اللہ نے مقدموں کا دی تھی، فرمایا کُلُّن فی کتاب مبین، فرمایا سارا کچھ قرآن میں چھے نوجوانوں پسرور دے رہنے والے، اللہ فرماتا کُلُّن فی کتاب مبین، فرمایا سارا کچھ قرآن میں چھے، کئی سارا کچھ قرآن میں چھے، قرآن محمد سینے سارا کچھ قرآن چھے، سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے۔ میں نے سچی دسو آج جڑے قرآن پڑھن او شیخ القرآن تے عالم دین بن جان،
وہ ممبر رسول تے بہ کے علم نبوت دے وارث بن گئے وہ جڑے قرآن پڑھن او شیخ القرآن تے عالم دین بن جانتے جس محمد دے سینے تے رب نے قرآن نازل کیتا ہوگا وہ کیڑا علم ہے جڑا رب نے پھر مصطفیٰ نو نہیں دیتا ہوگا میری ملت دے نوجوانوں قرآن دے وچ سارا کچھ تے قرآن محمد دے سینے وچ مولا علی المرتضیٰ شیر خدا فرماتے نے جو کچھ قرآن چھے سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ دے اندر رکھ دیتا فرماتے نے جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا فرماتے نے جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی جڑی با ہے نا اس با دے وچ رکھ دیتا فرماتے نے جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے نیچے جڑا نقطہ ہے نا اس نقطے چ رکھ دیتا تے مولا علی فرماتے نے انن نقطہ تو تحت البا فرماتے نے جڑا بسم اللہ دی بید تھلے نقطہ ہے نا اس نقطے دا نا علی ہے اس نقطے دا نا علی ہے تے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے تے جیڑا دروازہ ہے او کہہ رہے ہیں کہ میں بسم اللہ دے بید تھلے جڑا نقطہ ہے اس نقطے دا نا علی ہے تے جنہ محمد تو پڑھے ہے انہ دے علم دا آ حال ہے تے جڑے محمد نے رب کو لو پڑھے اس نبی دے علم دا کی عالم ہوئے گا علم خدا نے انہ دیتا جڑا عقلہ ویچ نہ آوے تے عقل خدا نے انہی دیتی جڑی علمہ ویچ نہ آوے ایک دن نا مولا علی کو لے کے بندہ آکے کہنے لگا میں توڑے کل مشکل سوال 10 کرنے نے فرما پوچھو کہنے لگا علی ہے تو نبی دے علم دا دروازہ ہیں پر تیرے کل سوالان دے جواب نہیں دیتے جانے بڑے مشکل نے مولا علی نے فرمایا بڑے مشکل سوال نے کہنے لگا جی بڑے مشکل نے امام حسن دا بچپن سی تے آپ ویڑج پہ کھیل دے سن مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ نا امام حسن آ کے مولا علی دی گودی چ بیٹھے تے مولا علی فرما دے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے وہ بندہ کہنے لگا علی جواب تینوں نہیں آنے تے بچہ ہے فرمایا بچہ پر علی دا بچہ ہے تو جڑے سوال مشکل نے میرے حسن کو لو پوچھے انہیں امام حسن دا قد مبارک ویکھیا عمر دیکھی انہیں آکھیا سوال تے بڑے مشکل نے تے بچہ کی میں جواب دے گا امام حسن پکار کے فرمان لگے تو پوچھ میں علی کو لو پڑھے ہاں علی محمد تو پڑھے نے تے محمد نے رب تو پڑھے تو میرے کو لو پوچھ انہیں آکھیا 10 بیٹا اے حسن دا دسے آجے کہ اللہ نے کائنات سارے تو طاقتور تے سخت چیز کی بنائی امام حسن فرمان لگے پتھر کہنے لگا پتھر نالو سخت کیے فرمایا لوہا جڑا پتھر نو بھی توڑ دیں دے کہنے لگا لوہے نالو طاقتور کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کی فرما پانی آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نالو طاقتور تے سخت کیے فرمایا بادل جڑے پانی نو اٹھا کے پھر دے رہن دے نے کہنے لگا بدلہ نالو سخت تے طاقتور کی فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے کہنے لگا ہوا نالو زیادہ طاقتور کی فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندہ تے ہوا چل دیئے کہنے لگا ہوا دے فرشتے نالو طاقتور کی فرمایا اسرائیل تے ملک الموت جن نے اس فرشتے دی بھی روح قبض کر لینی کہنے لگا اسرائیل نال طاقتور کیے آپ نے فرمایا موت جن نے اسرائیل نو بھی مار دینا ہے تے کہنے لگا موت نال طاقتور کیے فرمایا میرے رب دا حکم وہ بندہ کہنے لگا سوال تے 10 پورے ہو گئے اٹھ کے ٹریا تے جاندہ جاندہ مڑ کے کہندہ انہاں دیتے بچیاں دا اے حال ہے وہ جڑے علی تو پڑے انہاں دا آ حال ہے ابن عباس رضی اللہ تعالی عنہما نو حبر الامہ کیا جاندہ اس امت دا سب تو بڑا عالم نبی کریم علیہ السلام نے ایک دن کھجور دی گٹک کھا کے نا کھجور کھا کے گٹک سٹی نا تے حضرت ابن عباس بچپن سی جا کے وہ گٹک پکڑی تے منہ چ ڈالی تے چوس رہے نبی پاک نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فقہ دین دی سمجھ دین دا فہم عطا فرما حضرت ابن عباس وڈے آؤں کہ قرآن مجید دے پہلے مفسر بنے آپ نو ترجمان القرآن کیا جاندہ ہے مولا علی فرما دینے جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگدا ہے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے او یار حافظ نعیم آسی صاحب دی آمین تے آن والے ہو مینوں سچی دسو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے خدا دے علم دا وارث بن جائے او تے نبی دے دین دا عالم بن جائے تے نبی دے دین دا سب تو بڑا عالم بن جائے تے جڑا گٹک چوسے او دے علم دا آ حال ہے تے جڑی محمد دی زبان چوس دے رہنے انہاں دا کی حال ہوے
جنہ چوسیے محمد دیاں زبانہ ہو گئے اج ہر ایک دا دل کردا میرا پتر انجینئر بن جائے، میرا پتر وڈا ہو کے تے ایم این اے ایم پی اے بن جائے، وزیر بن جائے، میرا پتر ڈاکٹر بن جائے، میرا پتر جج بن جائے، بیوروکریٹ بن جائے. پر میں تنوں دساں تیرا پتر کسے بھی عظمت تے پہنچ جاوے، وہ جدو بھی گھروں نکلے گا نا تے یا تے گڈی تے بیٹھے گا یا کسے ایکس ایل آئی تے بیٹھے گا، پراڈو تے بیٹھے گا، لینڈ کروزر تے بیٹھ جائے گا. پر میرے نبی نے فرمایا جدو حافظ قرآن گھروں نکل دے نا تے اس زمین تے قدم نہیں رکھدا، فرشتے دے پیراں تھلے پر بچھا دے دے. اتھے سبحان اللہ کہہ رہی سی. حافظ قرآن جدو گھروں نکل دائے تے او فرشتیاں دے پراں تے چل کے جاندہ ہے. دنیا دا کوئی بھی افیسر ہوئے او دا پروٹوکول خود بنا دے. حافظ قرآن تے عالم دین جدو مدرسے وال ٹوڑ دے تے او دا پروٹوکول فرشتے بنا دے نے. فرشتے کہندے نے ہٹ جاؤ، عالم دین آ رہا، حافظ قرآن آ رہا. میری ملت دے نوجوانوں اپنی اولاداں چو کم از کم ہوتا نہیں تے ایک پتر نو عالم دین تے حافظ قرآن ضرور بناؤ. ایک بابا حضرت امام احمد بن حنبل کو لایا تے کہنے لگا کہ میں جدو جوان سا تے بڑا امیر انسان سا، اللہ نے میں نے بیٹی عطا کی تھی تو میں نے اپنی بیٹی نے اتنا پیار آیا کہ میں اللہ دی بارگاہ چے منت من لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی شادی کران گا تے جہیز چ کائنات دی ہر چیز دیواں گا. تے آپ نے فرمایا بابا ہن کی مسئلہ ہے؟ کہنے لگا ہن میں وڈیرا ہو گیا، ادو میرے ورگا امیر کوئی نہیں سی، اج میرے جا غریب کوئی نہیں، تے بیٹی دی شادی دا ویلا آ گئے تے منت پوری کرنی ہے تے بیٹی نو جہیز چ کی دیواں؟ فرمایا جا بابا بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے، سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے، کیونکہ کلن فی کتاب مبین، سارا کچھ قرآن ہے. داتا علی حجویری دے مزار تے جاؤ نا رات دے 2:30 بجے بھی تے اتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن مجید ضرور پڑھدا ہوندا. بابا فرید چلے جاؤ، اے ہن تسی شام ویلے چلے جاؤ یا رات دے 3 بجے چلے جائے جا کے ویکھیا جو اتھے کوئی نہ کوئی قرآن ضرور پڑھدا ہوے گا. پتہ چلے آ کہ قرآن ایڈا وفادار ہے جڑے دنیا تے قرآن پڑھ دے گئے نا انہاں دی قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاتا جے. تسی بھی اپنی قبراں تے قرآن پڑھن دا انتظام کر کے جایا جے. اپنی اولاداں جو کسی نو حافظ قرآن تے عالم دین بنا کے جائیو تاکہ قبر تے کوئی قرآن پڑھنے والا موجود ہو گئے. اپنے گھراں چ قرآن دا نور پیدا کرو. اج گلی چ گزریے نا تے لوگاں دے گھراں چ کیبل ٹیلی ویژن، لوگاں دے گھراں وچوں فلم دی آوازاں تے گانیاں دی آوازاں بازاراں چاندیاں نے. اے جڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے انہاں نوں پوچھ لو، اے جڑا انہاں دا دور سی نا اودوں گلی چ گزردے سن نا صبح صبح لوگ تے قرآن پڑھن دی آوازاں گلی چاندیاں سن. مسلمان دے گھر چ جتھوں قرآن دی آواز ہونی چاہیے سی اج اتھوں گانے تے میوزک دی آواز آندی ہے. پھر کہندے نے کمائی چ برکت کوئی نہیں، پھر کہندے نے گھر وچ سلوک کوئی نہیں. اپنے گھر چ قرآن پڑھن دا انتظام کیتا، کیا کو برکت دا انتظام کیتا؟ اگر نہیں کیتا تو ہن آج اس محفل چ وعدہ کر کے جاؤ، اپنے رب نہ عہد کر کے جاؤ کہ میں صبح اٹھ کے زیادہ نہیں تے کم از کم 2-4 رکوع تے قرآن ضرور پڑھاں گا. اپنے گھراں نو قبرستان نہ بناؤ، عبادت گاہ بناؤ. اپنے گھراں دے اندر قرآن مجید دی تلاوت دا نور پیدا کرو. اپنی اولاداں نو حافظ قرآن تے عالم با عمل بنواؤ. میری ملت دے نوجوانوں قرآن اتنا وفادار ہے. انہاں نے آج اپنے پتر نو حافظ قرآن بنایا. بچے دا شوق سی کہ میں بڑا ہو کے آسی صاحب بننا ہے. اللہ تبارک و تعالیٰ انہوں عالم با عمل بھی بنائے. میری ملت دے نوجوانوں جڑا قرآن نال پیار کرے نا، قرآن ایڈا وفادار ہے. قبر تے بھی قرآن پڑھیا جاندا ہے. محشر والے دن تے قبر تے بھی قرآن اللہ نال بحث کرے گا، آکھے گا یا اللہ اے منوں پڑھدا رہیا، میں انہوں دوزخ چ نہیں جان دینا، میں انہوں نال ہی لے کے جانا ہے. اے منوں نال رکھدا سی، میں انہوں نال لے کے جانا ہے. قرآن انہی دیر تک ساتھ نہیں چھوڑے گا جب تک حافظ قرآن تے تلاوت کرنے والے نو جنت نہ وچ نہ پہنچا دے وے. آئیے میں تانوں ایک فرید دی گل سناواں. بغداد دا شہر ایک بچہ یتیم ہو گیا تے بچہ اللہ نہ کری یتیم ہوئے نا تے ماں نو پہلا خیال ہے اے آندا انہوں جلدی جلدی کو کم سکھا دے ماں تاکہ کمائی کرے. ماں نے بچے نو انگلی نہ لگایا تے کو دھوبی دی دکان تے لے گئی. دھوبی نو کہنے لگی کہ میرے پتر نو کپڑے سینے تے دھونے سکھا. اگلے دن ماں نے بچے نو تیار کر کے جدو بھیجیا نا مدرسے دھوبی دی دکان والتے رستے چ ایک مدرسہ سی. بچے نے اندر دیکھیا کوئی بچہ قرآن پہ پڑھ رہا ہے، کوئی ناظرہ کوئی حفظ پہ کر رہا ہے، کوئی حدیث پاک پڑھ رہا ہے، کوئی منطق پڑھ رہا ہے، کوئی فقہ پڑھ رہا ہے، کوئی انہیں دیکھ
ویکھیا کہ بچے تے قرآن پہ پڑھ دینے تے میں کم تے جاواں او سارا دن سیڑھیاں تے بیٹھ کے نا بچیاں نو پڑھدا ویکھدا رہیا اگلے دن ماں نے بھیجیا تے بچہ جا کے نا تے کلاس وچ بیٹھ گیا تے قرآن پڑھن لگ پیا تیسرے دن پھر مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ تیرا بچہ کم تے نہیں آ رہا ماں نو خیال آیا کہ میرا پتر آوارہ ہو گیا ہے میں کم تے بھیجنی ہے تے یہ کتھے جاندا ہے ماں بغداد دی گلیاں چ ڈھونڈنا شروع ہوئی رستے چ مدرسہ آیا تے ویکھیا بچہ قرآن پہ پڑھے ماں نے منہ تے تھپڑ ماریا تے تھپڑ مار کے کہنے لگی میں تینوں کم تے بھیج دی رہی ہاں تو ایتھے قرآن پہ پڑھنا ہے اٹھ چل کم سکھ تو یتیم ہے یہ ویلے لوگاں دا کام ہے کہ قرآن پڑھن تے مدرسیاں چ پڑھن تو کا مولوی بننا ہے بھکھا مرنا ہے ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے چھوڑائی ماں نے اگلے دن بھیجا بچہ پھر مدرسے ماں پھر ڈھونڈن نکلی پھر بچہ مدرسے ملیا ماں نے پھر تھپڑ ماریا مدرسہ کی دے امام الائمہ امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دا مدرسہ ہے تے لوگ بچے قرآن حدیث پہ پڑھ دیں ماں جڑے پہلے پتر نگری نہ لگا کے ٹوری تے امام ابو حنیفہ بے کے فرمان لگے مائی جی پتر تے پاویں لے جاؤ پر ایک گل یاد رکھیو ایک وقت آوے گا تو آڈا پتر ایڈا وڈا عالم دین بنے گا کہ بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا ماں نو خیال آیا میرا پتر غریبی نہیں دا تے اے بادشاہ دے تخت تے کیویں بیٹھے گا بچے نے آکھا ماں میں نہیں کم سیکھنا میں قرآن پڑھنا ہے ماں نے دھکا مارے تے کہنے لگی جا مر تے پڑھ قرآن تے بن عالم تے بن مولوی آپ ہی بھکھا مرے گا تے منوں بھی مارے گا ماں غصے نال چلی گئی بچے نے ناظرہ قرآن پڑھیا حفظ کیتا عالم دین بڑھیا 8 سال دا درس نظامی کورس کیتا جی میں آج اینا دی دستار بندی ہوئی نا جدو اس دستار بندی بچے دی ہوئی نا جدو عالم دین بنیا تے بچہ کون ہے اپنے وقت دے امامہ دا بھی امام امام ابو حنیفہ دے 2 شاگرد بڑے پائے دیتے بڑے ناز والے ایک امام محمد بن حسن اور ایک امام ابو یوسف ایک بچہ حضرت امام ابو یوسف تھی تسی بولا ہی نہیں سبحان اللہ کیونکہ گل جو مولویاں دی ٹور پئی ہے یہ تے ان سارے تے نہیں کہنا بھائی جڑے میرے پیٹی پر آؤ تسی تے بولو سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ امام ابو یوسف جدو دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ اپنے گھر آکے نا تے اپنی امی نو کہنے لگے امی جی میں نے بھوک لگی آج میں عالم دین بن کے آئے تے بھوک لگی روٹی دے کھلاؤ ماں نے کوئی پروٹوکول نہیں دیتا ماں ناراض ہے ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تھے آکھے امی جی یہ روٹی سکی ہے تے ذرا کوئی تازہ روٹی بنا دیو ماں میں نہ مار کے کہنے لگی ادو آکھے اسی کام سکھ لائے اج کما کے لے آؤں میں تینوں زردے پلا پکا کے کھلان دی تے میں تے غریب نہیں ہاں میرے کول تے آئی سکی روٹی دے ٹکر نے جس دن کما کے لے آویں گا پھر تینوں میں زردے پلا کھلاواں گی ہن سکی روٹی کھا آپ نے اوہی روٹی کھا دی تے باہر آئے نا تے ویکھیا تے آپ دی گلی وچ کوئی یہودی دا مکان ہے او یہودی اپنی دیوار گلی دے وچ پیا بناوے یعنی دیوار گلی چ بنا کے تے گلی چھوٹی کر رہا تے گھر بڑا کر رہا آپ نے فرمایا تینوں شرم نہیں آتی گلی چ دیوار بنا رہے اٹھا اپنی دیوار انہیں آکھیا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا تے انہاں کو نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لما گا انہیں بھی میں نہ ماریا آپ ٹوڑے ٹوڑے بغداد دی گلیاں چاہے تے ویکھیا تے بغداد دی گلی چا بندہ پرندہ ہی کوئی نہیں ایک پولیس والا ملیا تو انہوں پوچھا کہ جو لوگ کتنے نے کرفیو کیوں لگیا کیوں چوک ویران ہو گئے انہیں آکھیا تینوں نہیں پتا کہ بادشاہ ہارون رشید اپنی بیگم زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے سارا زمانہ تے معاشرہ ساری گلیاں دے لوگ بغداد دے شاہی محل دے اندر گئے نے علماء بیٹھے نے مسئلہ حل کرنے واسطے امام ابو یوسف بھی بادشاہ دے محل گئے او جتھے علماء بیٹھے سننا آپ اتھے جا کے بیٹھ گئے کھڑے ہو کے تے آپ نے فرمایا مسئلہ میں نو دسو میں حل کروں گا وہ جڑے سفید داڑیاں والے بزرگ علماء نے فرمایا او منڈیا بہ جا ایتھے بڑے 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 علماء تے بزرگ بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو کل دا بچہ ہے تے تیرے کول مسئلہ کیویں حل ہوے گا آپ نے فرمایا نا نا علم کسے دے باپ دی میراث نہیں او نہ دیوے تے بڑی عمر والے تے چودھریاں نو نہ دیوے او دیوے تے چھوٹی عمر والے کمیاں دے پتر نو عطا کر دیوے
علم کسے دے باپ دی میراث نہیں. فرمایا مسئلہ دسو میں حل کرانگا. بادشاہ نے سنیا تے بادشاہ کہنے لگا مسئلہ اے وے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں اپنی بیوی نو ناز نال آکھیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی ہے, تو بڑی خوش نصیب ہے. عورت پھر عورت ہوندی ہے. عورت کہنے لگی منو پتہ تو جڈا جنتی ہے. سبحان اللہ. یہ جڑے شادی شدہ نے وہ سمجھ گئے میری گل. کمارے نو اجے سمجھ نہیں آنے. کیوں ایسا بندہ ہواچ بھی اڑ کے کھا دے نا, سارا زمانہ نعرے لگاوے, دو بندے دی عظمت نو نہیں مان دے. ایک بیوی تے ایک لنگوٹیا یار. بیوی تے یار پتہ کی کہندے نے سانو پتہ تیرا ہے نا, او نہیں ویکھ دے میرا یار عالم دین بن گیا, میرا یار پیر بن گیا, میرا یار بزنس مین بن گیا, میرا یار بڑا امیر نا. او اونجی ویکھ دے جویں بچپن دی نگاہ نال ویکھدا, کیونکہ یار تے بیوی انسان دیاں عظمتاں دے نال اودے عیب بھی جان دے نے ہے نا. بیوی کہنے لگے مینوں پتہ تو جڈا جنتی ہے. بادشاہ نوں غصہ آیا, انہیں آکھیا میں تینوں طلاق دینا جے میں دوزخیاں نا تے تو کسے جنتی نال شادی کر لے. جد غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے طلاق دے بیٹھا. علماء نو بلایا تے پوچھا کہ مسئلہ کی ہے. جے تے جنتیاں تے پھر طلاق نہیں ہوئی, جے دوزخیاں تے طلاق ہو گئی. کیونکہ بادشاہ نے آکھا تھی جے میں دوزخیاں تے تو جنتی نہ شادی کرتے نو طلاق ہے. انہوں ثابت کرنا ہے کہ بادشاہ دوزخی ہے کہ جنتی ہے. بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے. امام ابو یوسف اٹھ کے کھلو گئے تھے, آپ نے فرمایا مسئلہ میں حل کروں گا. فرمایا بادشاہ دس تیرے کو روز مقدمے پیش ہوندے نے تو فیصلے کرنا ہے. آکھا کرنا. آپ نے فرمایا بادشاہ کدے تیرے کو مسئلہ آگیا ہوئے, کو مقدمہ آگیا ہوئے امیر تے غریب دا, تے تیرا دل کرے امیر دے حق جو فیصلہ کران, سفارش امیرہ دی آوے, پر تو فیصلہ اللہ دے خوف دی وجہ تو اللہ کو لو ڈر کے تے غریب دے حق کیتا ہوئے. بادشاہ کہنے لگا یہ تے بڑے موقع میری زندگی چ آئے, میں بڑی مرتبہ غریب دے حق وچ اللہ دے خوف دی وجہ تو میں فیصلے کر دیتے. آپ نے فرمایا بادشاہ پھر طلاق نہیں ہوئی, تو جنتی ہے. علماء بول کے کہنے لگے نا مسئلہ انج حل نہیں ہونا, مسئلہ قرآن جو حل کرنا ہے. آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی, میں بھی پڑھا جا کو سبحان اللہ. چلو پھر کدے پڑھ لوں اگر نہیں تھوڑی مرضی تھی. ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک. اور اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کے اندر والی من خوف مقام ربی مقام ربی جنتان. اللہ نے فرمایا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا, روزہ رکھ ایک جنت دیواں گا, زکاة دے ایک جنت دیواں گا, حج کرے ایک جنت دیواں گا. فرمایا والی من خوف مقام ربی جنتان. فرمایا میرے کولوں ڈر جا میں تو جنتاں دیواں گا. فرمایا بادشاہ تو اللہ کولوں ڈر گیا, اللہ تینوں دو جنتاں دیوے گا, بادشاہ تو جنتی ہے. نوجوانوں سے ویلے علماء من گئے, بادشاہ دی طلاق نہیں ہوئی, بادشاہ جنتی ہے. نوجوانوں بادشاہ نے سارے علماء نے تحفے طائف دے کے بھیجے آؤ, نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو. آج زرد پلا پکا کے سارے بغدادی مسلمانہ دی دعوت کر دیتی گئی. آج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نے بادشاہ محل چلے گیا, اپنے تخت اپنے نال بٹھایا, ایک شربت پیش کیتا گیا. جڑے ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا, آپ نو اینا مزہ آیا. فرمایا بادشاہ شربت کیڑا ہے؟ کہن لگا پشتے دا ملک شیک ہے, یہ بادشاہانوں میں کدے کدے نصیب ہوندے. امام ابو یوسف دیاں کچھ تھرویا آگئے. فرمایا واہ امام ابو حنیفہ جڑا واقعہ 10 سال بعد ہونا سی, تیری علم دی نگاہ نے پہلے ہی بیخ لیا. 10 سال بعد میں ملک شیک پینا تے سونے تو پہلے ہی بیخ لیا. اے بچے نو بٹھا دیو یار, بٹھا دے, کچھ آپ بھی بیخ لیا کرو بیٹا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے. قاری بن یمین صاحب
حاجی اقبال صاحب جدو آپ ٹورن لگے نا تے بادشاہ نے پورا جلوس امام ابو یوسف دے نال بھیجیا زردے تے پلاؤ دیاں دیگا بھیجیاں تے نالے سونے تے چاندی دے اونٹ لد کے بھیجے امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چارے تے پورا جہان آپ دے پیچھے پیچھے نال آ رہا زردے پلاؤ دیاں دیگا آ رہیاں لوگ نعرے لگان دے آ رہے سونے چاندی دے اونٹ آ رہے آپ گلی چے پہنچے تے یہودی اجے دیوار پہ بناندہ سی او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چک دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نے یہودی نے شرمندہ ہو کے اپنی دیوار اٹھا لی گھر آئے نا تے ماں نو کہنے لگے اماں تو چھاتے میں نو زردے پلا نہیں نہ کھلائے پر آؤ ویکھو میں زردے پلا بھی لے کے آیا تے کمرہ صاف کرو میں دولتہ بھی لے کے آیا نوجوان ماں نالے کمرہ صاف کر دی نالے سونا چاندی رکھ دیئے نالے رون دیئے تے رو کے کہنے لگی میں پترا کیڑا کاروبار کر کے آئے انہی جلدی انہی دولتہ کی تھوں لے کے آئے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے اجے تے ایک آیت پڑھی ہے رب اینا دیتا ہے تے جے میں پورا قرآن پڑھا تے رب کنا عطا کرے رب بڑا غیرت والے جیڑا او دے دین تے او دے قرآن نال پیار کرے او دے مصطفیٰ نال پیار کرے رب نو بھکھا نہیں مرن دیندہ رب دنیا قبر حشر چ انہاں دیاں موجاں لگا دیندا ہے جڑے تے مصطفیٰ کریم نال وفادار ہو جان جڑے قرآن نال وفادار ہو جاون جڑے دین دے نال وفادار ہو جان تو میں اپنی سارے ملت دے جتنے نوجوان تے بزرگ آئے جتنی ماما بہن بیٹیاں آئیاں سارے نو اپنا ایک پیغام دیواں گا کہ اپنی اولاداں وچوں اج ایتھے عہد کر کے جاؤ میں ایک بچہ تے ضرور حافظ قرآن تے عالم دین بناواں گا اپنے گھراں چ قرآن دا نور تے چانن پیدا کرو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات مبارک بات دینا میں طفیل صاحب نو حافظ نعیم آسی صاحب نو انہ دے اہل خانہ نو